نبی پاک تو بعد اگر کسی دا احترام کیتا ہے تے ابو بکر صدیق دا کیتا ہے. جڑا تینوں تنگ کرے گا میں محمد نو تنگ کرے. اب ویکھ لے کیڑے ہاتھ اٹھے نہیں، اٹھن تے دعا بن گئے، جھکے تے قضا بن گئے، مڑے تے حیا بن گئے، اور نبی دے ہاتھ اٹھن تے قبول نہ ہوئے. ایسا تے ہو ہی نہیں سکتا. ساڈی اوتھے ایمانی غیرت لڑدی ہے، جسمانی غیرت نہیں لڑدی. اور لوکو اے علی دا ہاتھ تا کیتا ہے، فرمایا جدا میں یار ہاں او دا علی یار ہے. جڑا میرے نہ بغض رکھدا ہے او علی نہ بغض رکھدا ہے، جڑا میرے نہ بغض کرے گا او رب نال جنگ دا اعلان کردا ہے. اوے اسی علی دی شان گھٹا کے جہنم چ جانا ہے، اسی مرنا نہیں. حضرت انس کون نے 10 سال نبی دی خدمت کیتی ہے، تے خدمت بھی کیتی ہے جدے دربار چ ہر ٹائم فرشتیاں دا سردار حاضر ہوندا ہے کہ اکھے ابرو دا اشارہ ہوئے پوری کائنات سونیا تیرے قدماں چ ہوئے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
رب زدنی علما رب زدنا علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ مالک العلام واسطے، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ میں بلا تاخیر اور بلا تمہید اپنی بات کو شروع کرنا چاہنا۔ اور یہ وجہ ہے کہ بارش دی وجہ تو پہلے جمعہ کافی تاخیر نہ شروع ہوا ہے۔ اللہ پاک اس بارش نو ساڈے واسطے رحمت دی برخا بنائے۔ میں جو اج بیان کرنا چاہنا وہ ہے کہ دعائے رسول اللہ پان والے خوش نصیب کون نے؟ اس کائنات دے اندر کسے نو کوئی دعا دیندا ہے، او دا وڈا بھائی دعا دیندا ہے، کسے نو دعا دیندا ہے تے او دا باپ دیندا ہے، کسے واسطے دعا کر دیئے تے بڑھری او دی ماں کر دیئے، کسے واسطے کوئی دعا کردا ہے، کوئی عالم ہے او دے واسطے مقتدی دعا کردے نے۔ لیکن انہاں لوگاں دے کیا کہنے کہ جنہ واسطے آمینہ دا لال محمد دعا کرتا رہے صلی اللہ علیہ وسلم۔ صحابہ دی بڑی کثیر تعداد ہے جنہاں نو میں انشاءاللہ اگے چل کے ذکر کراں گا۔ سب تو پہلے قرآن کو پوچھئے، قرآن کی پیاندا ہے؟ اللہ فرماتے نے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم سونیا انہاں لوگاں دے کولوں انہاں لوکاں دے مالاں وچوں جڑا صدقہ دیندے نے وہ قبول کرو۔ ایک چیز۔ دوسری بات، انہاں دا ظاہر تے باطن دونوں ہی پاک کرو۔ تیسری بات فرمایا سونیا انہاں دے حق دے اندر تسی دعا بھی کرو، انہاں دے حق دے اندر تسی دعا بھی کرو۔ نبی پاک دی حدیث آقا فرماندے نے اللہ پاک نے ہر نبی نو ایک دعا دیتی ہے۔
اور نال اختیار بھی دیتا ہے ایتھے کر لے، جتھے ربی کرے گا اتھے ہی قبول ہوئے گی۔ اور ہر نبی نے اپنی دعا منگ لئی ہے دنیا دے اندر، لیکن میں محمد نو جیڑی اللہ پاک نے دعا دیتی ہے، میں وہ دعا منگی نہیں بلکہ انہوں میں ذخیرہ کر کے رکھے ہے۔ کی مراد ہے ذخیرہ کر کے رکھن تو؟ ذخیرے تو مراد ہے بھی آقا فرماندے نے میں کل قیامت نو اپنی امت دے حق چو دعا کراں گا اور اللہ میری وہ دعا قبول لازمی کرے گا۔ سب تو پہلے تے دعا کرنا سیکھیے، دعا دیجئے، دعا لیجئے، دعا کیجئے۔ ساڑھے سے کی علمی ہے، بڑی بڑی نیکیاں سی کرنے یا کوئی دعا دیندہ ہی نہیں۔ آقا نے اتوں تک فرمایا، صحیح البخاری اگلے دن روایت پڑھا رہا سا، حضرت امام بخاری نے باب بنے ہیں کہ عورت دے نال دولن دے نال جیڑیاں عورتاں گھر چھڈن ہوندیاں نا دولن نو، آقا نے فرمایا انہاں نو بھی دعا دیو، یعنی دعا کرو، دعا لو، دعا دیو۔ آئیے نبی علیہ السلام نے بھی اپنے صحابہ دے بارے دعاواں کیتیاں تے اللہ نے حکم دیتا ہے دعاواں کرن دا۔ تسا کہنا کتھے؟ آئیے اے سورت توبہ کھول لائیے تے پارا سورت توبہ تے پارا 11 اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ میرا خیال ہے سمجھ نہیں آئی ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب جی انہاں نو جناب انہاں کولوں انہاں دے مالاں چوں صدقہ لے لو، صدقہ لین تو بعد سونیا انہاں دا ظاہر تے باطن ہر چیز پاک کر دیو۔ پھر صرف پاک ہی نہیں کرنی، اگلی گل کی ہے، فرمایا سونیا انہاں واسطے دعا بھی کریا کرو، بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم، سونیا انہاں واسطے دعاواں کریا کر، رب کولوں منگیا کر۔ اللہ تے بڑا سنن والا تے بڑا علم والا ہے، اللہ تے جاندا بھی ہے تے اللہ سنن والا بھی ہے۔ میرے پیغمبر نو اللہ حکم پہ دے نے انہاں واسطے دعاواں کریا کر۔ اب ویکھنا جگاں دے پیر دی عدالت لگی ہے، میں اپنی گل نو جناب موٹر وے تے چاڑدا جاواں، شارٹ کٹ کردا جاواں، نبی پاک دی عدالت لگی ہے، جناب باروں حضرت ابو بکر صدیق آگئے رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام دا یار حضرت ابو دردہ حدیث دے راوی نے آمدے نے حضرت ابو بکر آئے، میرے ابو بکر نے اپنی تہبت دا جناب کنارہ چکیا ہے تے انج لگدا جویں بڑے غصے دے اندر نبی پاک دے کول پہ ہوندے نے تے جگاں دے پیر دے کول آ کے حضرت ابو بکر بیٹھ گئے، آمدے نے سونے محبوبہ ایک مسئلہ ہو گیا ہے، ایک گل ہو گئی ہے، میں او گل دا مسئلہ حل کروان واسطے تواڈے کول آیا ہاں۔ آقا فرماندے نے صدیق کی گلاں ہو گئی ہیں؟ سونے محبوبہ میں انج کر کے بازار چ پیا جانا سا تے ہوتے حضرت عمر بھی موجود سن، حضرت عمر نال گلاں گلاں چ طلب کلامی ہو گئی، تھوڑی جی جناب سخت گفتگو ہو گئی، ہن لگدا عمر میرے نال ناراض ہو گیا وے۔ ادھر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے دل چ خیال ہوندا ہے کہ لگدا ابو بکر میرے نال ناراض ہو گیا وے۔ حضرت عمر حضرت ابو بکر دے دروازے تے چلے جاندے نے، جا
کے دروازہ کٹکٹایا، اندروں حضرت ابو بکر نو بلایا، حضرت ابو بکر گھر نہیں، میرے عمر بھی یہی گل لے کے نبی پاک کو لا گئے، آ کے ویکھیا حضرت ابو بکر پہلو ہی نبی پاک دے کول بیٹھے نے، آقا دا چہرہ سرخ ہو گیا ہے۔ حضرت ابو بکر آندے نے سونیا قصور میرا ہے، عمر پہ آمدہ سونیا قصور میرا ہے، اسی تے غلطی کر لئیے، اسی تے غلطی تے شرمندہ ہی نہیں ہوندے، شرمندہ ہونا تے دور دی بات ہے، اسی تے غلطی تسلیم ہی نہیں کر دے، اسی تے اپنا قصور منن واسطے تیار نہیں۔ حضرت ابو بکر آمدے نے غلطی میری ہے، میرا عمر پہ آمدہ غلطی میری ہے، جگہ دے پیر دا چہرہ سرخ ہو جاندہ ہے۔ آقا فرماندے نے عمر ایک گل کن کھول کے سن لے، حدیث دے الفاظ سنیا جے، آقا فرماندے نے یغفر اللہ یا ابا بکرن، یغفر اللہ یا ابا بکرن، یغفر اللہ یا ابا بکرن سلاسن۔ نبی پاک نے 3 مرتبہ گل کہی ہے، ابو بکر اللہ نے تینوں معاف فرمائے، اللہ تینوں معاف کر دے، 3 مرتبہ کہی ہے۔ تے حضرت عمر والا کا متوجہ ہوندے نے، توجہ کر دینے، متوجہ ہو کیا کا فرماندے نے عمر تیوں میرے یار نو تکلیف دینا، تینوں کچھ خیال کرنا چاہیے ہے، صدیق میرا دنیا چ بھی یار ہے تے میرا آخرت چ بھی یار ہوئے گا، میرے یار نو تکلیف نہ دیو۔ آقا دی کلیئر کٹ حدیث فرمایا مدینے والے ہو میرے یار ابو بکر نو تکلیف نہ دے ہو، اللہ اللہ۔ آقا فرماندے نے، نبی پاک نے فرمایا، اگلی گل سنو، آقا نے جڑی دعا کیتی ہے، آقا فرماندے نے مینوں تمام نبیاں دے ول، تمام لوگاں ول نبی بنا کے بھیجیا گیا ہے۔ تے اگلی گل لیکن ابو بکر جڑا ہے انہیں جدوں میری تصدیق کیتی ہے ادوں کوئی تصدیق نہیں سی کر رہا۔ آقا فرماندے نے صدیق میں ہر بندے دا بدلہ دنیا چ دے سکنا وا، ابو بکر میں تیرا بدلہ دنیا چ نہیں دے سکدا، تو اپنا مال بھی میرے تے نشاور کیتا ہے، تو اپنی جان بھی میرے تے حاضر کر دیتی ہے۔ اللہ اللہ اللہ۔ میرے دوستا حضرت ابو درداء دے نے جدو نبی پاک نے گل کیتی میرے یار نو تکلیف نہ دیا کرو، تے حضرت ابو درداء دے نے اس تو بعد مدینے دے اندر لوکی ایسے طرح ہی ابو بکر دا احترام کر دے سن۔ نبی پاک تو بعد اگر کسے دا احترام کیتا تے ابو بکر صدیق دا کیتا ہے۔ کیوں؟ کیونکہ نبی نے چٹھیاں، نبی نے وعدے دیتے ابو بکر جیڑا تینوں تنگ کرے گا میں محمد نو تنگ کرے گا۔ اگے چلیے نبی دے باغ دا دوسرا پھول ہے، ادا نام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک دی بدولت دعا دی بدولت اسلام قبول کیتا ہے۔ اب اخلا کیڑے ہاتھ اٹھے نہیں، اٹھن تے دعا بن گئے، جھکے تے قضا بن گئے، مڑے تے حیا بن گئے، اور نبی دے ہاتھ اٹھن تے قبول نہ ہوئے، ایسا تے ہو ہی نہیں سکتا۔ فرمایا اللہ عمر بن خطاب چاہیے کیا کیے؟ اللہم اعز الاسلام بِأَحَبِّ الرَّجُلَيْنِ إِلَيْكَ بِعُمَرَ بْنِ الْخَطَّابِ او بِأَبِي جَهْلِ بْنِ هِشَامٍ۔ ایک حدیث دوجی، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصتاً، اللہ میں خالص تیرے کولوں عمر بن خطاب مانگنا وا، خطاب دا بیٹا مانگنا وا۔ ادھر میرے پیغمبر نے دعا زبان جو کڈی ہے ادھر قبول ہو گئی ہے۔ میرا عمر چل پیا ہے، نبی پاک دے کول پہ ہوندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی تعداد 39 ہے، جدو عمر نے اسلام قبول کیتا تے 40 تعداد ہو جاندی ہے۔ اللہ اللہ اللہ۔ دو دعاواں، تیسری دعا اللہ نے میرے عثمان دے بارے میرے پیغمبر نے کیتی ہے۔ آقا فرماندے نے اللہم اغفر لی عثمان ما اقبل وما ادبر وما اخفا وما اعلن وما اسر وما اجہر۔ اللہ میرے عثمان دی
خفی چھپیاں ہوئیاں برائیاں بھی معاف کر دے اللہ میرے عثمان نو معاف کر دے اللہ میرے عثمان دیاں تمام گناہ معاف کر دے اگلی گل ما اقبل و ما ادبارا اللہ اگلے گناہ بھی معاف کر دے تے پچھلے بھی معاف کر دے وما اخفا وما آلن اللہ چھپ کے کیتے ہوئے گناہ بھی معاف کر دے اللہ علانیہ گناہ بھی معاف کر دے اللہ ایک اور روایت سن لو حضرت علی صدیق دے مروی نے نبی پاک نے فرمایا رحم اللہ عثمان تستحویہ الملائکۃ وجہز جیش الاسراتی آقا فرماندے نے لوگو عثمان و شخصیت جدے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے تے دوجی گل اللہ پاک نے اے دی وجہ تو اسلام دے لشکر نو تیاری دیتی سی اے دی وجہ تو اللہ نے اسلام دے لشکر نو غلبہ دیتا ہے پتہ کیڑا لشکر ہے تبوک دا لشکر تیار ہون لگا ہے اوتھے بھی آقا دعا دیتی ہے میرے عثمان نے تقریباً 5.5 کلو سونا بندا ہے 1000 تو زیادہ دینار نبی پاک دی جھولی چ پا دیتے نے آقا انہاں دیناراں نو الٹ پلٹ پہ کر دینے تے نال فرماندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم سمجھ آ رہی کہ نہیں فرمایا عثمان آج تو بات تو جیویں دے مرضی عمل کرے تو تاوی جنتی ہے ہن چوتھا دے میرے پیغمبر دا باغ دا چوتھا پھل ایویں آندے نے جی وہابی علی دی شان نہیں بیان کردے کٹا کے بیان کردے نے غزوہ خیبر دا موقع ہے تے نبی پاک نے نا خیبر فتح نہیں پیا ہوندا تے آقا فرماندے نے صبح جھنڈا میں اپنا او دے ہاتھ دیاں گا اپنے لشکر دا جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ دے اتے اللہ فتح دے گا اٹھائیے تاریخ دی کتاباں صحابہ نو رات نیند ہی نہیں آئی ہر صحابی سوچدا سویرے کنوں ملے گا سویرے کنوں ملے گا جھنڈا صبح ہوئی آقا فرماندے نے این علی علی کتھے وے حضرت علی دے بارے دسیا جاندا سونیاں انہاں دی اکھاں خراب نے میرے محبوبہ ہوتے اکھاں انہاں دیاں خراب نے آقا نے بلایا ہے حضرت علی نے فرمایا کول ہو جا میرے پیغمبر نے اپنا تھک لب مبارک حضرت علی دی اکھاں چ ڈالے ہے اللہ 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 تے حضرت علی واسطے دعا کی دی اللہم آفیہ اوشفہی اللہ علی نو عافیت عطا کر دے تے شفاواں عطا کر دے پھر میرے رب نے شفاواں عطا بھی کیتیاں نے تے خیبر فتح کروایا تے میرے علی دے کولوں کروایا ہن قیامت تے آ سکدی ہے یہودی پٹ پٹ کے مر سکدا علی دا نام خیبر چوں نہیں کڈ سکدا اللہ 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 نے فتح کروایا تے میرے علی دے کولوں کروایا حضرت علی مسجد نبوی وچ لیٹے ایک بندہ آیا آ کے آندا علی کتھے وے ایک بندہ کہن لگا ہی جڑا اٹ دے اوتے سر رکھ کے لیٹیا علی ہے اے میں علی دی گل نہیں کر رہا میں علی المرتضی دی بات کر رہے ہیں جنہیں خیبر دا قلعہ فتح کیتا ہے حضرت علی اٹھے آندے نے میں یا جنہیں خیبر دا قلعہ فتح کیتا ہے آندہ میں تے اپنے ذہن چ گل سوچ کے آیا سا علی دی خوراک بڑی ہوئے گی تو تے سکیاں روٹیاں دے ٹکڑ پہ کھانا ہے میرے علی آندے نے ظالمہ کڈ کھول کے گل سن لے حضرت علی آندے نے ساڈی اوتھے ایمانی غیرت لڑدی ہے جسمانی غیرت نہیں لڑدی ٹکڑ روٹیاں دے پیوں پیوں کے کھاندے سے اے دین ہے بھی پھیلے ہے سانو تے دین ملے ہے ٹرے چ پے کے پلیٹ چ پے کے اب دیکھو اج بارش ہوندی پئی کئی لوکی بارش تو ڈردے ہی نہیں مسیتے ہوندے کی ہو جاندا ہے میں ایڈی دوروں آ کے جمعہ پہ پڑھانا مینوں کچھ ہویا ہے کئی ساڈے بھائی دین نو ایڈا سوکھا لیندے نے اور ایک اور دعا میرے علی بارے آقا نے کیتی سی اے جو خوش نصیب جنہ حضرت محمد الرسول اللہ دیاں دعاواں پائیاں حجۃ الوداع دا موقع نبی پاک واپس پہ ہوندے نے
تے ایک جگہ تے خیمے لگے نے، حضرت علی دا ہاتھ پکڑیا تے نبی پاک نے ہاتھ بلند کر دیتا ہے تے آقا فرماندے نے اللہم والی من والاہ وآدی من اداہ واحب من احبہ وابغض من یبغضہ وانصر من نصرہ واخذل من خذلہ۔ آقا فرماندے نے اور لوکو اے علی دا ہاتھ تا کیتا ہے، فرمایا جدا میں یار ہاں او دا علی یار ہے، جڑا میرے نہ بغض رکھدا ہے او علی نہ بغض رکھدا ہے، جڑا میرے نہ بغض کرے گا اور رب نال جنگ دا اعلان کردا ہے۔ کون آندا ہے اسی علی دی شان نہیں مانتے؟ کون آندا ہے اوے اسی علی دی شان گھٹا کے جہنم چ جانا ہے؟ اسی مرنا نہیں؟ فرمایا لوکو جڑا میرا یار علی دا ہاتھ تاں کیتا آقا نے، فرمایا جڑا میرے نال محبت کردا ہے میں محمد انہوں کہنا علی نال محبت کر۔ اگے چلیے، بڑے جلیل القدر صحابی اگے اگے آن گے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ، حضرت انس کون نے 10 سال نبی دی خدمت کی تھی؟ کنے سال؟ 10 سال تے خدمت بھی کی ہے جدے دربار چ ہر ٹائم فرشتیاں دا سردار حاضر ہوندا ہے کہ اکھے ابرو دا اشارہ ہوئے پوری کائنات سونے تیرے قدماں چ ہوئے۔ اس پیغمبر دیا جتیاں حضرت انس نے سیدھیاں کیتیاں۔ اللہ، میں اگلے دن ایک جگہ پڑھیا حضرت انس نو حجاج بن یوسف نے جو سامنے کھڑا کیتا ہے نا اپنے، قتل کرن لگا تلوار پھڑ کے نا، کہن لگا حجاج کہندا انس تینوں ڈر کوئی نہیں، میں تینوں قتل کرن لگا۔ حضرت انس کہن لگے 10 سال نبی دیاں جتیاں سیدھیاں کر کے ایک ہی تے سبق حاصل کیتا کی قل ان صلاتی وَالنُّسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ 10 سال نبی دیا جتیاں سیدھیاں کر کے ہی تے سبق لے ہے اللہ حق اللہ۔ تے کہنے لگے تیری تلوار میرا لوں بھی نہیں کٹ سکتی، کیوں؟ میں آمینہ دے لال محمد دی زبان چوں نا ایک دعا سنی سی۔ کی سنی سی؟ بولیا جنا کی سنی سی؟ دعا کہ جڑا بندہ صبح فجر تو بعد پڑھ دے 3 مرتبہ بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم، زمین و آسمان دے درمیان جتنی بھی مخلوقات نے کوئی مخلوق انہوں نقصان نہیں دے سکتی۔ جن جڑے نے زمین اسمان دے درمیان چ نہیں، بولیا جنا درمیان چ نا، وما خلقت الجن والانس الا لیعبدون، یہ بھی تخلیق اللہ دی ہے۔ جادو ہو گیا جی ساڈے تے، یہ ہو گیا۔ دعا پڑھیے اور یقین کرو اے دعا چھڈ کے دیکھو، مغرب دے فجر دے اذکار چھڈ کے دیکھو تواڈے تے جادو ہوئے گا، جنات دا حملہ تواڈے تے ہوئے گا۔ حسد کسی بھی بندے کو کیتا جا سکتا ہے، حسد عزت تے بھی حسد کیتا جاندہ ہے، مال تے بھی حسد کیتا جاندہ ہے، حسن تے بھی حسد کیتا جاندہ ہے، لباس تے بھی حسد کیتا جاندہ ہے۔ آقا نے فرمایا سی نظر بد جیڑی ہے نا اونٹ نو ہانڈی چ پہنچا دیندی ہے تے بندے نو قبر چ بلا دیندی ہے۔ اوہ دعا پڑھو بیا جڑی دسی ہے 3 مرتبہ مغرب تو بعد، 3 مرتبہ فجر تو بعد۔ اگر ہور ایک دعا یاد کرنی ہوئے تے ایک اور دس دیا، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، یہ بھی دعا نال پڑھیا کرو 3 مرتبہ۔ نبی پاک نے فرمایا اگر کوئی موذی چیز لڑ گئی یہ دعا پڑھن تو بعد لڑ سکتی نہیں، اگر لڑ گئی تو بندہ سیدھا کتنے جائے گا؟ جنت۔ ہن موذی جن بھی ہو سکتا ہے، موذی تو مراد ہی نہیں کہ زہر والی کوئی چیز ہوئے، تو بہرحال گل کتے اور پاسے نہ نکل جائے۔ حضرت انس نو نبی پاک نے دعا انہاں دی والدہ اما جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ
عنہا نبی پاک دے کول ایک دن تشریف فرما نے آندیاں نے سونیا محبوبہ انس تواڈی بڑی خدمت کردا ہے اینو کوئی دعا ہی دے دیو کوئی دعا سونیا دیو تے آقا فرماندے نے اللہم اکثر مالہ و ولدہ بارک لہ فیما آتیتہ ایک اور حدیث دے الفاظ سنو اللہم اکثر مالہ و ولدہ و ادخلہ الجنہ اللہ ایدے مال نو زیادہ کر دے ایدی اولاد نو زیادہ کر دے تے اگلی گل اللہ انو برکت عطا کر دے اللہ انو جنت سے داخل کر دے اور لاہوریوں حیران ہو جاؤ مال کنا کو حضرت انس کو لایا ہے آؤ میں صبح ہی پڑھ رہا سا عمر کنی کو اللہ آقا فرماندے اللہ دی عمر دراز کر دے عمر کنی کو دراز ہوئی ہے 100 سال تو متجاوز ہو گئی 100 سال تو عمر بڑھ گئی تے سب تو وڈی کمال دی بات کی ہے انس نو بیماری کوئی نہیں ایتھے تے جواناں نو ہارٹ اٹیک ہوندے پے نے نا عمر کنی ہوئی ہے 93 ہجری دے اندر 103 سال دی عمر جو وفات پائی ہے حضرت انس تے دوسری بات وَوَلَدَهُ اللہ انو اولاد بھی بہتی دے دے حضرت انس نو اللہ پاک نے پتر تے پوترے پاک نا 100 تو اتے اللہ نے پوترے تے پوتریاں دیتیاں سن 100 اللہ انو مال بھی زیادہ دے دے اکثر مالہ حضرت انس آندے نے مال کنا کو اللہ نے دیتا ہے آندے نے اینا کو رب نے مال دے دیتا میں نو پتہ ہی نہیں سی ہوندا کہ میرے کول کچھے کنے دینار پے بنتے ہو وفادار وفا کر کے تو دکھاؤ کہنے کی وفا اور ہے کرنے کی وفا اور ہے اور نبی دی تابعہ داری ایویں ہوندی ہے جدو تابعہ داری کر کے بخاؤ گے تو پھر انعام دیکھو کیویں ملیا ہے ایک اور صحابی دا ذکر کراں اپنی بات نو مکاواں انہاں دا نام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کپڑیاں تے نبی پاک نے زردی دا نشان ویکھیا اودوں زردی دا نشان اے ہوندا سی کہ جدی شادی ہوئی ہوندی سی او لگاندا سی فرمایا عبد الرحمن شادی کروا لی جی اللہ دے نبی فرمایا بارک اللہ لکا اللہ تینوں برکت دے تیرے مال دے اندر تیری جان دے اندر اللہ برکتاں پاوے تے اگلی گل ولیمہ کری اولم ولو بشاتن ولیمہ کر بے شک ایک بکری کر اللہ اللہ پاک نے کنی کو پھر برکت دیتی ہے تجھی دعا اما جی ام سلمہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا ایک روایت دے اندر اللہم سک عبد الرحمن ابن عوف من سلسبیل الجنہ اللہ عبد الرحمن بن عوف نو سلسبیل جنت دے اندر ایک چشمہ ہے اللہ اس چشمے دا پانی میرے عبد الرحمن نو پلا دے آقا نے دعا کی تھی حضرت عبد الرحمن واسطے تے مال دی دعا جڑی کی تھی ہے اللہ حضرت عبد الرحمن بن عوف آندے نے نبی پاک نے جڑی دنیا چ دعا کی تھی ہے تے قبول ہو گئی کہ اللہ انہوں برکت دے جان چ مال چ آندے نے میں پتھر بھی چکنا ہاں تھلوں مینوں سونے دی ڈلی لب دی سی اللہ مٹی نو ہاتھ لانا سا اللہ سونا بنا دیندا سی مثال نہیں کہہ گئی روایت کے الفاظ عبد الرحمن بن عوف نے میں کئی دفعہ پتھر چکے نیچے سونا ملتا سی انج اللہ نے مال عطا کیتا اگے چلیے تے گل ختم کریے اللہ اگلا میرے پیغمبر دا یار کون ہے میں گل مکاندا جاواں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ انہاں نوں بھی میرے پیغمبر نے دعا دیتی ہے اللہ آندے نے میں بیمار ہو گیا
میرے پیغمبر نے میرے واسطے دعا کی تھی. سیدنا عبداللہ بن عباس نو بھی نبی پاک نے دعا دیتی ہے کی. حضرت عبداللہ بن عباس نو آقا فرماندے نے زمن النبی صلی اللہ علیہ وسلم الى صدرہی قال اللہم علمہ الحکمت. ایک اور حدیث اللہم علمہ الکتاب. اللہ عبداللہ بن عباس دے سینے نو قرآن دے نور نہ منور کر دے. اللہ انہوں کتاب و حکمت دا علم دے دے. حضرت عبداللہ بن عباس آمدے نے نبی دی دعا قبول ہو گئی. میری عمر 10 سال ہے تے میں قرآن دے محکم دا حافظ بن جانا وا. اللہ علم دے دے کتاب دا. کنا کو علم دیتا ہے پھر کتاب دا رب نے. جاؤ صحیح البخاری اٹھاؤ, کتاب التفسیر کھولو, جنیاں حدیثاں قرآن دے شان نزول تے, قرآن دی قرات تے, قرآن دے حروف تے, قرآن دی آیتاں تے, جنیاں حدیثاں حضرت عبداللہ بن عباس دے کولو مروی نے شاید ہی کسی صحابی کولو ہون. اللہ نے کتاب دا بھی علم دیتا ہے تے حکمت دا بھی. تو کہنا حکمت کی, میرا عبداللہ بن عباس 10 سال دی عمر جو لوگاں نے فیصلے کردا سی, 10 سال دی عمر جو فیصلے کر دے. اگلے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میں حضرت عبداللہ بن مسعود آندے نے عقبہ بن نبی معید دا غلام او دیاں بکریاں چارنا پیاں تے نبی پاک تے حضرت ابو بکر میرے کول آئے. آ کے آندے نے کوئی بکری تے لے آنا جیڑی دودھ نہیں دیندی, جیڑی اجے دودھ دین دے قابل نہیں ہوئی, تے میں ایک بکری لے آ کے دینا وا سونیا, اے بکری دودھ دین دے قابل نہیں. میرے پیغمبر نے اس بکری دی کنڈ تے ہاتھ پھیریا, انہیں اپنے حوالے چ دودھ اتار دیتا وے. سارے دا سارا دودھ نے اپنے حوانے چلا دیتا ہے. میرے پیغمبر نے آپ بھی پیتا, ابو بکر نو بھی پلایا ہے. تے بعد چو آقا نے ہاتھ پھیریا ہے, اے دی کمر تے آقا فرماندے نے نی بکری اپنی پرانی حالت تے لوٹ جا, اے بکری پہلے ورگی ہو جاندی ہے. تے عبداللہ بن مسعود آندے نے میں اسلام قبول نہیں سی کیتا جے, شاید اسلام تو پہلے دی پہ گل کر دے نے. آندے نے میں نبی پاک دے کول بیٹھ جانا وا, آنا وا سونیا میرے واسطے بھی کوئی دعا کر دیو. آقا فرماتے ہیں یا غلام یرحمک اللہ فانک علیم معلم. اے بچے بیٹیا اللہ تجھ پر رحم فرمائے, اللہ تیرے تے رحم کرے. ایک دعا. دوجی گل اللہ تینو علم دے دوے تے اللہ تینو علم سکھا دوے, حتیٰ کہ تو علم سکھایا ہویا ہے. حضرت عبداللہ بن مسعود آندے نے نبی پاک دی دعا جدو ہوئی ہے پھر ویکھنا سیاستہ کھول لے, کئی حدیثاں ایسیاں ملن گیا جنہاں دا راوی میرا عبداللہ بن مسعود کلا ہے. ہن آخری صحابی دے بڑے نے, آخری صحابی بیان کرن لگا گل مکائی ہے جنہاں دا نام حضرت ابو ہریرہ ہے, جنہاں نو ساڈے دیوبندی بریلوی بھائی آندے نے غیر فقیہ ہے. استغفر اللہ معاذ کہ بھائی حضرت ابو ہریرہ کول فقاہت نہیں. فقاہت کنو آندے نے کہ دین دی سمجھ نہیں. استغفر اللہ معاذ اللہ. کیوں آندے نے؟ کیونکہ رفع الیدین دی روایتاں دا راوی میرا ابو ہریرہ ہے رضی اللہ تعالی عنہ. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے میرے واسطے دعا کی تھی. آخری گل مکائیے. آقا فرماندے نے ابو ہریرہ اللہم اہدی ابی ہریرہ تھا. کدو دعا کی تھی؟ حضرت ابو ہریرہ آندے نے میری والدہ اسلام قبول نہیں سی کر دی تے نبی پاک نو برا بھلا کیا کر دی سی. تے ایک دن نے ایسے الفاظ بولے کہ میرے کولوں برداشت نہ ہوئے. ہائے ہائے میں قربان جاواں. تے نبی علیہ الصلوۃ والسلام دے کول روندیاں روندیاں آ گئے. آ کے آندے نے سونیا میری ماں جڑی ہے تانوں گلاں کر دی ہے تے میرا دل جڑا پھٹ جاندا ہے, میرے کولوں گلاں برداشت نہیں ہوندیاں. سونیا محبوبہ دعا کر دیو اللہ پاک میری والدہ نو ہدایت عطا کر دے. تے آقا فرماندے نے اللہم اہدی ابی ہریرہ تا, اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت عطا کر دے. حضرت
अबू हुरैरा आंदे ने मैं दौड़ बड़ी तेज लाना सा, नबी पाक ने दुआ कीती है तो मैं जनाब नबी पाक को दौड़ लानी शुरू करती, उठ के नस पैना वा, मैं वेना वा अज नबी दी दुआ पहले घर पहुंचेगी कि अबू हुरैरा पहुंचेगा। आंदे ने मैं नसदा नसदा घर पहुंचिया, मेरे पैरों दा आवाज मेरी मां ने सुनिया, मां दी पुत्र अबू हुरैरा रुक जा मैं गुसल पे करनी है। जब गुसल करके मां दरवाजे पे आई है तो दरवाजा खोलिया ते नाल ही आंदी है व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहू व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। हजरत अबू हुरैरा वापस आए, सोने मुबारक होए अल्लाह पाक ने तुहाडी दुआ नूं कबूल कर लिया। सोने मेरी मां ते कलमा पढ़ के मुसलमान हो गई है। लाहौरिया तू मैं क्यों नहीं है दुआवां कर दे, तू मैं क्यों नहीं रब को अगे गिड़गिड़ांदे। अल्लाह अल्लाह अल्लाह, रब ते सेलां ला के बैठा है, तेनू जन्नत च पहुंचाउण दियां सेलां लगा के बैठा है। रब ते बहाने पिया लभदा तेनू माफ करन दे। ऐ खुश नसीब ने जिन्हां नूं मेरे पैगंबर ने दुआवां दित्तियां, जिन्हां ने मेरे पैगंबर दे कोलों दुआवां लईयां। यार तू मैं अपने मां बाप दे कोलों दुआ क्यों नहीं लेंदे, यार तू मैं किसे माड़े ना तावन करके दुआ क्यों नहीं लेंदे। ओए दोस्ता दुआ इंज करया कर कि रब आप पूछे मेरे बंदे तेरी की रजा है। इंज ही दुआ करनी चाहिए ना, बोलिए। फिर मैं क्यों ना कह दिया जो दिल चावे ओ मिल जावे, सदा करिए ता इंज करिए। जो दिल चावे ओ मिल जावे, सदा करिए ता इंज करिए। खुदा किस्मत बदल देवे, खुदा किस्मत बदल देवे। दुआ करिए ता इंज करिए। कुरान की बयान है, फरमाया खुज़ मिन अमवालिहिम सदक़तन तुतहिरुहुम व तुज़क्कीहिम बिहा व सल्ली अलैहिम इन्न सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।